ڈاکٹراں کول جاواں، ہن کتھے جاواں؟ نہ کوئی ڈاکٹر کرن، میں کیہڑا علاج کراں؟ ہائے، پانی پیندی آں، اک دم پانی نئیں پیتا جاندا، کس طرح ساہ بند ہو گیا، نک بند ہو گیا۔ اچھا۔ فیر نک جدوں بند ہونا، فیر ساہ ایتھوں وی بند ہو جانا، ساہ آنا بند ہو جانا، فیر ساہ نئیں نکلنا۔ میں کدھر نوں جاواں؟ نہ مینوں داخل کراؤ کتے میں۔ لو وی ڈاکٹر نے کل لیڈی ڈاکٹر نال ڈاکٹر نوں کوئی نئیں پتا لگا میری بیماری دا۔ لیڈی ڈاکٹر، مینوں پتا اے نا اپنی بیماری دا، کی بیماری اے۔ لیڈی ڈاکٹر کل وی منع کر دے۔ ڈاکٹر نئیں نا، ڈاکٹر نوں نئیں نا پتا اے، اچھے ڈاکٹراں نوں کوئی پتا۔ گھٹ گھٹ پانی پیندی آں، اک دم زیادہ پانی پیندی آں، میرا دل گھٹ جاندا، میں ماڑی چلدی آں۔ کچھ نئیں چنگا لگدا پیا مینوں۔ ساہ اے ایتھے۔ ایتھے تک آ گیا میرا ساہ، انج ای۔ اچھا۔ کڈھنا اوکھا سی میرا۔ گھٹ لگ گیا، فیر پتا نئیں کی ہوندا۔ آہو، اللہ خیر کرے، تینوں پانی چاہیدا کوئی۔ ہائے، پانی وی دنیا دے کردا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ پاک میرے بھین بھائیاں نوں خوش رکھے اور ساڈے لئی دعا کرو۔ بیماری دا، استھما دی بیماری دا نئیں سمجھ لگدی پئی، کیہڑے ڈاکٹر کول بندہ لے کے جائے، کیونکہ عجیب عجیب گلاں دا کردی، عجیب عجیب بیماریاں، ہر کوئی بیماری ایہنوں دسدی، ہر کوئی چیز دسدی، مینوں ایہہ ہو، مینوں اوہ آ، مینوں ایہہ آ۔ ہن دسدی میں ساہ ای نئیں آن ڈیا، ہن ساہ آنا بند ہو گیا، ساہ اوکھا آن ڈیا۔ پانی دا گھٹ پینی آں تے میرا ساہ سوکھا ہوندا اے۔ فیر اوہ جے زیادہ پانی پینا شروع کردا، فیر وی بند ہوندا اے۔ تے میرے اوویں بلغم اگے آندی پئی اے، میرا بلغم ہوندی اگے۔ تے اس طرح ای حالانکہ سویرے اٹھ کے نئیں ہمت کردی، سویرے اٹھ کے نا، آہ مشین لا لئی نے، میں کہیا مشین دے ایہہ بچیاں دے کپڑے اکٹھے ہوئے نیں، کپڑے وی تھوڑے نیں نا، جیہڑے لاہ لئے اوہی پا لئے، جیہڑے لاہ لئے اوہی پا لئے۔ تو کیونکہ گرمیاں نیں، گرمیاں کپڑے وی تھوڑے ہوندے نیں۔ اور بس اوہ مشین لائی تے مشین لا کے تے بچیاں نوں نکیاں نوں روٹی کھوائی اے، وڈیاں دے وانڈھے چھڈ آئے نیں اودوں دے۔ اور نکیاں نوں روٹی کھوا کے تے فیر بہہ گئی اے۔ حالانکہ ہمت کردی اے، ہمت ماردی اے، یعنی کہ بہن والی اے، جان کے کردی اے۔ اوہ بہن والی ہے نئیں، جان کے کرن والی ہے نئیں۔ پر سمجھ نئیں آندی، ڈاکٹر کول جان دا پروگرام، ہن کیہدے کول لے کے جائے، سمجھ نئیں آندی وی MBBS کول لے کے جاؤ، اوہنے اپنے حساب نال۔ فیر ایہہ کہندے کہ میرے کول دوائی نئیں کھادی جاندی، دوائی ماسا وی دوائی کھاواں گے تے مینوں اوہنے اگ لا ہنی اے، میرے معدہ خراب کر چھڈنی اے، تو دوائی وی نئیں کھا سکدی۔ پانی بڑا اوکھا لنگھدا ای او۔ ہاں۔ پانی نئیں او لنگھدا، پیتا نئیں او جاندا، کس طرح پیواں، بڑے دھکے نال پیندی آں پانی۔ معدہ نئیں او پانی منگدا۔ چلو ٹھیک اے، اللہ ای صبر۔ ساہ بند ہو جائے۔ حلیمہ، ادھر ہو جا پت، میں تینوں تے چیئر لیا داں فیر۔ لو جی، سول ہسپتال شکرگڑھ آ گئے آں اور ایتھے نا عاصمہ نوں میں کرایا چیک وغیرہ تے ہن باہر آیا تے ہن رکشہ وغیرہ میں لے آیا، اوتھے پارک وچ کھلار آیا میں۔ فیر میں کہن لگا چیئر تے بٹھا لیا، جان لگا چیئر تے بٹھا کے آندا فیر۔ میں کی کراں، تینوں کدھر میں لے کے آیا؟ ہاں، ہائے، دس۔ ایہہ ٹیکے لا لو تے سگوں گرم ٹیکے، دل گھٹدا اے۔ اوہ پانی دیاں نئیں لائیاں ایہناں نے۔ ہاں، ہاں۔ چلو، چلو، چلو۔ میرے کپڑے چھوڑے ہیں۔ پاپا، پانی پینا۔ ہے نئیں، کولر بند آ تے۔ نئیں، پانی وی اگے لگا۔ اوہ نئیں ہو۔ پانی وی اگے لگا۔ ہاں؟ ایہہ رکھ پرسے کول۔ ایہہ چلیے یار ہن۔ بچیاں نے بہت زیادہ تنگ کیتا، صبح دے آئے نیں، دوپہر دے آئے وی تنگ ہو گئے نیں۔ آہو۔ آہ تیرے کپڑے ہو گئے نیں۔ ہاں، چلو، لے سکول چلیے۔ آہ، کوئی ڈاکٹر صاحب نے کنا سمجھایا کھویا، ہن کنے ڈاکٹر نوں، دو دناں ڈاکٹر نوں دس چھڈیا سی۔ چلو جی، چلدے آں۔ جی، شکر گڑھ ہسپتال توں اسیں فری ہو کے پرائیویٹ ہسپتال گئے ہاں، اوتھوں وی فارغ ہو کے چیک اپ کرا کے ہن اسیں جا رہے ہاں واپسی۔ تہانوں کجھ سین دسنا اے شکر گڑھ سین، شکر گڑھ چونک دے کجھ سین دیکھو، شکر گڑھ شہر، اور تہانوں دسدے جاندے ہاں۔ نال میرا چھوٹا بھائی آیا ہویا سی، ایہہ وی بس کنڈیشن ویکھ کے۔ گول چکر دا۔ ہیں؟ میں بند کر، گول چکر دا آ ہی گیا نا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تو میں بھائی دسنا، کل تسیں ولاگ چ ویکھیا، ولاگ چ میں تسیں پہلے ویکھیا کہ ٹھیک نہیں ہیگی۔ کل بدھوار سی اور ہیگی سی تاریخ، پہلی تاریخ سی اگست دی۔ اور جس طرح فیر ایہناں نا کافی کل کنڈیشن ایہو جیہی بن گئی سی کہ پہلے ایہو جیہی کدے کنڈیشن نہیں بنی۔ ہاں جی، جس طرح کل بن گئی سی۔ میں واقعی پہلے اس طرح دی بیمار نہیں ہوئی جس طرح دی میں کل ہو گئی۔ ہاں۔ میں مروڑی گئی، ہتھ پیر ہی میرے مروڑے گئے، مینوں سمجھ نہیں آندی، میرے کول ہور گولیاں وجدیاں۔ ہاں۔ مینوں نہیں پتا میں کیہڑی گل کرنی اے، کی کرنا، مینوں چکر آن، دماغ میرا پھر گیا سی۔ ہاں جی، تے میں اوہ ہے نا کل بس کافی، بس پریشان آ گئی ہو گئے آں، مروڑے گئے، ہتھ پیر مروڑے گئے۔ اور ایسا نہیں، پرسوں اسیں اس توں اک دو دن پہلے اسیں رپورٹاں کروا کے آئے آں۔ اور تہانوں پتا اے ولاگ چ اسیں اودوں وی دسدے رہنے کہ ٹھیک نہیں، تے کل زیادہ ہی پریشانی بن گئی۔ فیر سول ہسپتال نارووال میں لے کے چلیا، تے کافی ٹائم ہو گیا، فیر لاگے ایہدی کنڈیشن مینوں خراب لگن ڈئی سی۔ فیر میں لاگے شکرگڑھ سانوں پیندا نا تحصیل، فیر اوتھے لے گئے، اوتھے وی سہولتاں ایہو جیہیاں نیں، پنڈاں تھاواں دیاں تہانوں پتا، چھوٹیاں تحصیلاں نیں۔ اور کل نالے گئے آں جدوں اسیں تے ایمرجنسی وارڈ وچ، باقی تے عملہ چھٹی کر گیا ہوندا اے جی، ڈاکٹر چھٹی کر گیا تے اک ڈاکٹر ہی ہوندا اے اوتھے نا ایمرجنسی وارڈ وچ، کافی چک رش، کافی رش ہیگا سی۔ چلو جس طرح اوہدے نا ایہدی طبیعت ویکھی، اوہناں نے ٹیکے وغیرہ لا تے، ٹیکا لان توں بعد نا ڈرپاں وغیرہ لا تیاں، ڈرپ لان توں بعد اور طبیعت فیر اس طرح رہی۔ اوہناں نے سانوں فارغ کر تا۔ میں، ڈاکٹر صاحب، تسیں فارغ کر تا، میری کنڈیشن اس طرح رہی اے، نہیں ٹیکے لان نال ہی ہلے نال آپ آرام نال ہی آرام آئے گا۔ میں، ٹھیک اے۔ میں اوتھوں نکلیا تے میں اوہ پرائیویٹ ہسپتال لے گیا، جتھوں اسیں رپورٹاں کروا کے پرائیویٹ آئے ہوئے ہاں۔ اوتھے لے گیا، اوہناں نے رپورٹاں وغیرہ دسیاں، پہلے ڈاکٹر نے رپورٹاں دسیاں، سرکاری ہسپتال والے نے وی۔ اوہ فیر نا رپورٹاں چ اوہ کہندے، یار تیریاں رپورٹاں ٹھیک نیں، اوہ سمجھ نہیں آ رہی وجہ کی تہاڈی بندی پئی اے۔ اور بلڈ دیاں رپورٹاں دو تن دیاں کروائی دیاں، اوہ وی ٹھیک نیں۔ فیر اس توں بعد پتھری دسدے پئے نیں، پتے دی پتھری دسدے پئے نیں۔ پتے دی پتھری دی وجہ توں تینوں ایہہ کنڈیشن نہیں ہونی چاہیدی، جیہڑی تیری کنڈیشن اس ٹائم بنی ہوئی اے، اوہ کنڈیشن پتے دی پتھری دی وجہ توں نہیں ہوندی، تینوں وجہ کی اے؟ فیر اوہناں نے اپنے حساب نال وی، اوہناں نے پرائیویٹ والیاں نے چیک وغیرہ کیتا۔ اوہ ویکھیا، سمجھایا، اوہ ایہناں نے ایہی سمجھایا کہ توں پریشان وی رہندی اے، کہ توں پریشانی کیوں لینی اے، جو لینی اے دماغ تے پریشانی لینی اے، بئی بیماری دی وی اور ہور وی پریشانیاں بس ہوندیاں، ظاہر اے گھر دے وچ پریشانیاں ہوندیاں نیں اور اوہ پریشانیاں وی نال ہی نیں۔ تے اللہ دا شکر اے کہ فیر کل نا چلو کوئی کنڈیشن سانبھی گئی، آ گیا سی گھر۔ گھر آ کے مزید اسیں دوائیاں جیہڑیاں لکھ کے دتیاں ہوئیاں سی، اوہناں نے دوائی دتی ایہنوں آ کے۔ اوہ مختصر دوائی اوہدے کول لکھائی دی سی، کیونکہ معدے دی وجہ توں دوائیاں جیہڑیاں نہیں کھاندی۔ اور جیہڑی دوائی لکھ کے دتی سی، اوہ دتی اے۔ اج کنڈیشن تھوڑی ٹھیک رہی اے، اللہ دا شکر اے کہ ہلے اوہ نہیں، ہلے ساری کنڈیشن ایہہ سامنے آئی اے کہ کمزوریاں نیں، کمزوری دی ساری وجہ بنی اے۔ اور بس اللہ پاک شفا دے، اللہ پاک رحم کرے، کوئی گھڑی کوئی دن اس طرح نہ ہوندا اے پریشانی دا۔ کمزوری ایسے واسطے اے کہ پر معدے نال کچھ کھانا نہیں، کچھ پینا نہیں، معدہ، نہ پیاس لگدی اے، نہ بھکھ لگدی اے، معدہ منگدا ای کچھ نہیں۔ ہاں جی۔ ایہدی وجہ توں تے نال کمزوری ہوئی وی اے مینوں۔ تے جیہڑا وی اپنی صحت بہتر کراں، سگوں دنوں دن تھلے ای جائی جاندی پئی اے میری صحت۔ ٹھیک تے ہوندی نہیں پئی۔ ہاں جی، تے بس ایہی اے نا کہ خوراک دی کمی آ، معدے دی وجہ توں خوراک پچدی نہیں۔ ہن پتھری دا جیہڑا حساب کتاب آ نا، پتھری دا حساب کتاب لانے آں، اوہ کڈھانی دی پینی اے اور آپریشن تاں کرانا پینا۔ دسدے ایہی پئے نیں کہ آپریشن توں علاوہ اوہدا کوئی حل نہیں۔ پتا کڈھانا پیندا اے، پتے دی ہوندی اے پتھری۔ تے بھین بھائی دعا کرسو، اللہ پاک دے اگے دعا ای اے، اللہ پاک رحمت برکت کرے۔ اور باقی اللہ دا بڑا ای شکر اے، بڑا احسان اے۔ ویکھو بچے نیں، ایہناں نال ویکھ کے ہسنے کھیڈنے آں، ایہناں نال ویکھ کے تسلی ہوندی اے۔ اللہ پاک دا بڑا ای شکر احسان اے۔ اور انشاء اللہ تعالیٰ اللہ پاک گھر بار وی ساڈا گھر بار دتا تے سانوں ایہہ بناواں وی سہی انشاء اللہ تعالیٰ۔ اور ایہنوں ایہی کہیا کہ پریشانی نہ لیا کر، ٹینشن نہ لیا کر۔ ڈاکٹراں نوں کل پچھیا کہ تینوں ادھی تے توں 50% توں پریشانی اپنے اتے لئی آ۔ ایہی لئی آ نا، کہیا نا اوہناں نے؟ ہاں جی، ایہی کہیا سی۔ تے میں ہن پریشانی تاں مینوں ایہی آ بھئی میرے معدے دا مینوں زیادہ مسئلہ اے۔ ہاں، بچیاں ول ویکھ کے، کدے بچیاں ول ویکھ کے وہم چ پئی رہندی اے۔ جدوں ایویں یکدم دورہ پے جاندا اے تے کدے مکاناں نوں کہنا بھئی ہائے میرا مکان بن جاندا اے۔ ہن انشاء اللہ تعالیٰ اوہ وی انشاء اللہ تعالیٰ بھین بھائیو، پلستر وغیرہ والے مستری مستری لوان والے آں، اوہ وی تہانوں دساں گے، تہاڈے نال شیئر کراں گے۔ اور بہت شکریہ میں میرے بھین بھائیاں دا جیہڑے سانوں کمنٹ کر کے کہندے کہ روزانہ وی لاگ لایا کرو، روزانہ ویڈیو لایا کرو، تہاڈے ساڈے کامیابی دیاں دعاواں کردے نیں۔ بہت شکریہ، اللہ پاک تہانوں وی کامیاب رکھے، تہانوں کامیاب کرے، جتھے جتھے وسدے پئے دنیا دے اندرونے بیرونے ملک، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے دعاواں سانوں یاد رکھدے تسیں، تے انشاءاللہ ضرور روزانہ وی لاگ لاواں کراں گے۔ اوہ وجہ ایہی اے بندی اے تے ذرا نا اوہ ایہدی وجہ توں کہ پریشانی آ۔ کل ای کچھ وی لاگ میں ہسپتال جا کے بنایا، کچھ نہیں بنا سکیا۔ اوہ میں ای نال ایہنوں تارنا چاڑھنا گڈی توں، اور کدے اندر کدے باہر، کیمرہ نہیں آن کیتا۔ نال سرکاری ہسپتالاں چ نہیں کیمرے کومرے آن کردے بھئی یار، اوہ وی کہندے نیں پتہ نہیں کی کوئی ساڈا ایہہ نسخہ لگے نیں کڈھن آ کے، کوئی کیہڑے صحافی نیں۔ تے بھائی اس کر کے نا وی لاگ اسیں اوتھے کچھ بنایا، کچھ نہیں بنایا۔ تے ٹھیک اے بھین بھائیو، ہاں جی، دعا نوں یاد رکھیو۔ اللہ حافظ۔ میرے بھین بھائیو، خوش تے آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔